چند چڑھیا آمنہ دے لال دا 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 مک گیا دنیا تو راتاں کالیاں مک گیا دنیا تو راتاں کالیاں چند چڑھیا آمنہ دے لال دا مک گیا دنیا تو راتاں کالیاں مک گیا دنیا تو راتاں کالیاں علی صاحب عشق تے چھلے او نمبر لے گئے عشق تے چھلے او نمبر لے گئے عقل منداں میں عمرہ عقل منداں میں عمرہ گالیاں چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا آمنہ دے لال دا مک گیا دنیا تو راتاں کالیاں مک گیا دنیا تو راتاں کالیاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، سرکار کی آمد مرحبا، سرکار کی آمد مرحبا، مدنی کی آمد مرحبا، لجپال کی آمد، ذرا پیار سے بولو، للکار کے بولو، نعرہ حیدری۔ جزاک اللہ جناب ماشاءاللہ بہت ہی عمدہ چہرہ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے اللہ چہرے کو اور نورانی بنائے ہمارے قاری صاحب بھی محترم ہیں آپ بھی محترم ہیں اور جتنے بھی یہاں پہ ہیں سبھی محترم ہیں کوئی گلہ کوئی شکوہ نہیں ہونا چاہیے ایک مصرع پڑھ کے میں آگے آپ ابھی بھی آئیں چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا آمنہ دے لال دا چند چڑھیا آمنہ دے لال دا مک گیا دنیا راتاں کالیاں مک گیا دنیا تو راتاں کالیاں سبحان اللہ۔